میرے گھر جے آقا میرے گھر چاندنی ہوئے میرے گھر جے آقا میرے گھر چاندنی ہوئے میں وارا جانو دل اپنا میں وارا جانو دل اپنا جے آمد آپ دی ہوئے میں وارا جانو دل اپنا میں وارا جانو دل اپنا جے آمد آپ دی ہو جنہ راوا تو اونا جے میں صدقے اونا راوا تو میں وارا جانو دل اپنا جے آمد آپ دی ہو صاحبہ درد مندان دیا دردیا ان زوراں دیا زورا گل میرے وچ عربی ڈھولا نام تیرے دا ڈورا گل میرے وچ عربی ڈھولا نام تیرے دا ڈورا گردش دے وچ نظر آوندا بخت میرے دا تارا تیرے ہوندیاں جے میں رل گئی تے کی آکھوں جگ سارا میں وارا جانو دل اپنا جے آمد آپ دی ہو شہنشاہ تیرے لائق تے نہیں کلی نمالی دی جے آ جاؤ تے میں خوشیاں مناواں یا رسول اللہ جے آ جاؤ تے میں خوشیاں مناواں یا رسول اللہ تے حاجی صاحب دے جذبات کہتے ہیں کدی تے مسکین دے گھر میں سے آس تے کر سجاواں یا رسول اللہ میں سے آس تے کر سجاواں یا محفل بھی سجا جاؤ تے منگتے بھی رجا جاؤ میں وارا جانو دل اپنا جے آمد آپ دی ہوئے میرے آقا غریباں حشر وچ لاج رکھ لینا حشر وچ لاج رکھ لینا جدوں مشکل بڑی ہوئے حشر وچ لاج رکھ لینا جدوں مشکل بڑی ہوئے میرے
ایسا ہون جدوں لبتے مدینے دی گلیوں ایسا ہون جدوں لبتے مدینے دی گلیوں ایسا ہون جدوں لبتے مدینے دی گلیوں تو اس دربار دا رتبہ میرے تو اور کی پوچھنے جڑے دربار دا منگتا عمر ہوئے علی ہوئے جڑے